حضور میں حضور سید غلام بادشاہ صاحب آپ دا کلام پیش کرنا ہے اور صدات تو اجازت لے کے خدمت ہاتھ رکھ کے اور بہت سوکھا کلام پنجابی دا سارے مل کے پڑھنا ہے اس کی حالت کوئی شک کوئی نہیں ٹیپے محفل صاحب احمد یار خان صاحب میرے استاد محترم نے دعا لینی تڑی لینی علی دلالا جہان اندر جدن بھی کیتے کمال کیتے سارے بولو سبحان اللہ مل کے علی دلالا جہان اندر جدن بھی کیتے کمال کیتے سنائیں علی دلالا یزید نو لعنتی سرور دے بال کیتے کمال کیتے یزید نو لعنتی سرور دے بال کیتے کمال کیتے علی دلالا جہان اندر جدن بھی کیتے علی دلالا جہان اندر جدن میں کیتا ہے کمال کیتا ہے یزید نو لعنتی سرور دے بال کیتا ہے کمال کیتا ہے شیر سنیں بطول غازی کو بچڑا آکھے حضور بطول غازی کو بچڑا آکھے تایوں تے بی بی نے چول سیتے بطول غازی کو بچڑا آکھے تایوں تے بی بی نے چول سیتے تایوں تے بی بی نے چول سیتے وہ قسمتے اور بطول تیڑا رومال سیتے کمال کیتے علی دلالا جہان اندر جدن بھی کیتے کمال کیتے علی دلالا جہان اندر جدن بھی کیتے کمال کیتے سبحان اللہ سارے بولے سبحان اللہ کرگدائی علی دے پتران دی سبحان اللہ اچھی سارے بولے سبحان اللہ کرگدائی علی دے پتران دی بادشاہی علی دے پتران دی سارے ملے کرگدائی شیر پڑھنا ہے توجہ کرنی اے ازانہ نماز تے روزے اے ازانہ نماز تے روزے ہے کمائی علی دے پتران دے کرگدائی علی دے پتران دے کرگدائی علی
جس دی تعظیم خود رسول کرے جس دی تعظیم خود رسول کرے او ہے بھائی علی دے پتراں دے کر گدائے علی دے پتراں دے مرید نظرات کتو تشریف لے کے آئے ایک پیغام میں پلے پالو اپا سارے اللہ پاک قرآن پڑھنے دی توفیق عطا فرمائے اپا سارے قرآن پڑھنے ہیں سارے پڑھنے ہیں الحمدللہ صدق قرآن کنو پڑھتا ہے حضور اسی سارے قرآن پڑھنے ہیں قرآن کنو پڑھتا ہے میں قرآن نو سوال کیتا قرآن تو کنو پڑھنا ہے قرآن نے ایک گل کی جس قرآن نو اسا سارے پڑھ دے